السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید اے تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ اسیں مربعے بیٹھے سی جی، مٹی چکاؤن ڈئے سی کوئی، تے گرمی بہت زیادہ وا، جیہدی وجہ توں ہن ڈرائیور وی تے آپ وی ریسٹ کرنے آں۔ 3 وجے the time ہو چلا وا تے تتی ہوا چلن ڈئی اے۔ تے ڈرائیور بھائی آ ستے پئے آ، آہ ویکھ لو جی، اک کھالے تے ستا پیا وا تے دو ٹریکٹراں دے اپر ستے ہوئے آ۔ تے چلدے آں، تہانوں دکھاؤندے آں دوئے ڈرائیور بھائی کداں ستے پئے آ۔ تے ویڈیو طرف جان توں پہلے ساڈی تمام دوستاں نوں ریکویسٹ آ کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ تے چلدے آں ویڈیو دی طرف۔ آہ ویکھ لو جی، آہ اک ڈرائیور ایتھے ستا پیا، ایہدا سون دا انداز ویکھ لو۔ آہ ویکھ لو، جتی کدھر تے آپ کدھر پیا، ستا پیا۔ تے آہ اک ڈرائیور آ بھائی، آہ ٹرالے والا، ایدھر ٹریکٹر دے اپر ستا پیا ایدھر۔ آہ ویکھ لو۔ آہ ویکھ لو جی، اک بھائی آ ایدھر ستا پیا وا ٹریکٹر دے اتے۔ ایتھے ہوا تھوڑی جیہی گھٹ ہوندی گرم۔ تے آہ اودھر والا اٹھ گیا، اوہنوں آ گیا فون، ایہہ اٹھ گیا۔ اوہ فون سنن ڈیا، ایہہ وی ٹریکٹر اتے ستا پیا سی۔ تے اک تسیں ویکھیا کھالے وچ ستا پیا۔ کیوں استاد جی، اٹھ گئے او؟ اکھاں لال ہوئیاں کھڑیاں۔ سناؤ کیویں، کم سوکھا ای آ؟ اچھا، اج ویسے گرمی وی بہت آ نا۔ ہوا جیہڑی اے لو چلن ڈئی آ تے اوہ نا کم 30 تے کیتی کھڑی آ۔ آہ دیکھ لو جی، ایدھروں مٹی چکن ڈئے سی آپاں، دیکھ لو اودھروں چکی ہوئی آ۔ ایہہ ویکھ لو۔ ایہہ کم بڑا اوکھا جی زمیندارے والا، سوکھا کم کوئی نئیں گا۔ تے ٹریکٹراں والا۔ امید آ کہ تہانوں ساڈی ویڈیو اج دی پسند آئی ہوئے گی۔ تے دعاواں تے یاد رکھیو۔ ایہدے نال ای چاہندے تہاڈے کول اجازت۔ اللہ حافظ۔